خدا دے نبی جناب یعقوب علیہ السلام صبر پہ کر دینے پر اکھاں نیر وگاندیاں پیاں نے اپنے پیار والے بیٹے یوسف علیہ السلام دی جدائی ستاندی پئیے اکھاں جو آنسو روان نے او لوگو بندہ کیویں اپنے آنسوان دے قابو پا سکدا وے آنسو تے اللہ والوں دے نے نا دلاں تے کناں دا زور چلدا وے آنسو تے آئی جاندے نے نا کدی جدائیاں ہون پیارے جدا ہو جان تے آنسو تے اوندے نے نا بندے آنسو تے بہا لیندے نے تے آنسوان تے کوئی زور نہیں نا آنسوان تے گناہ نہیں نا جدوں میرے نبی محترم سید المرسلین سرکار دے پیارے صاحبزادے ابراہیم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دا وصال ہوئے میرے نبی پاک سرکار دیاں اکھاں جو آنسو آ رہے نے نبی پاک سرکار دیاں اکھاں جو آنسو آ رہے نے سرکار آنسو بہاندے پے نے میرے نبی آنسو بہاندے پے نے صحابہ کرام نے عرض کی دی یا رسول اللہ تہاڈیاں اکھاں چوں وی آنسو آوندے پے نے